دعا وارث زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ حاضر ساعت فی کل ساعت ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و انہتا تسکنہو ارزقاتاً و تمتع فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم ربینی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام رحمان اللہ رحیم اللہ کریم اللہ بادشاہ مندہ بھی بادشاہ اللہ ذکر حضرت امام حسین علیہ السلام جتنے عزادار بیٹھیں جڑے آ کے ٹر گئے جڑے آ کے شامل تھے سنینہ دی عبادت قبول فرما مالک ایک ایک قدم دے عوض صغیرہ کبیرہ گناہ معاف فرما مالک مومنین مومنات دیاں جو نیک دعاواں سارے ذمین تیری ذات بہتر جان دی ہر عزادار دی ہر نیک تمنا پوری فرما بانی اندہ سائیو محنت لنگر نظر و نیاز خرچ اخراجات اپنی عزت والی بارگاہ قبول فرما تھکے یقیناً بیٹھو آمین سارے آکسو اللہ ملک ایران دی حفاظت فرما فتح و کامیابی و کامرانی نصیب فرما میرے ملک پاکستان دی حفاظت فرما بالخصوص بالعموم جت جت بادشاہ حسین دے عزادار وسدن تے عزاداری ہوندی پئی ہوندی حفاظت فرما جن کو جتنی غرض ہوئے جتنی لوڑ ہوئے بندہ اتنی اچھی آمین چاکسی اللہ حجت خدا دا ظہور فرما ہادی دی معرفت نصیب فرما ہادی دی زیارت نصیب فرما اللہم صلی اللہ محمد و آل محمد وجل فرجا قیم آل محمد جتنی غرض رکھ دے ہو بادشاہ نل اتنی سونی صلوات پڑھ چھوڑو بالکل ہی مختصر حاضری کیونکہ وقت رہی بھی نہیں مجلس اندہ ماہ رمضان ہے تقریباً روزے نالو سوئیو کہ مجلس اللہ ماحول بناؤ چاہ جڑے 2-4 منٹ پڑھ لیں 4-5 بندہ دی اتھاں ٹولی ہے 2-4 دی اتھیں 5-6 دی اتھیں مہربانی فرماؤ کہ مجلس اللہ ماحول بناؤ چاہ تو ساں بھی اٹھی ہو ایک بیدو دے دوں میں تھوارے نال مخاتمہ ساراں دینا آپ کو بیمار ہے تو اللہ کو صحت عطا فرماوے بھائی جان اٹھی ہو لگ جوان ہی وے چنگے بلے چلو بڑھنا دی مجبوری ہے نال والے کو آکھیں آپ نام ہیں ٹولیاں بڑیاں بیٹھیں نا مرشدزادہ کوشش کرو باواز بلند صلوات پڑھو بادشاہ شہنشاہ ذکر دے صدقے تو یہ نیک دعاواں پوریاں فرماویں میرے تو بعد میرے تو ہزارہ درجے بہتر پڑھن والے تشریف فرمائے نالی جناب عزت مواب سیدزادہ سید احسن رضا کاظمی صاحب حاجی الحرمین برادر معظم سردار ظاہر عباس خان صاحب وہ بھی تشریف فرمائیں باقی بھی ذاکرین آمنے لسٹ ڈھیر ساری گندا پہ لسٹ گندا پہ ہوندے حساب نال کل تک مجلس جاری راسی بس اساں ہن حاضری لوینے ہیں یہ لفظ بانی مجلس ہوندا نا سائیں یہ بندے کو گھن ویندے بھئی تساں بانی ہو جی ہاں بس وہ اصل بالکل صحیح بانی ہے بانی دی حالت تڑے دے پہ ہو سوچو روزہ بھی ہاں انشاءاللہ زندگی وفا کیتی 8 شوال بھائی اسد باسونا کولوں 210 چک مجلس اعزا ہو سی جہندے انشاءاللہ بانی دی حیثیت نال ملک دے نامور علماء و ذاکرین حسین اسا حقیر بھی حاضری دیسوں تیڑے روزے دار ٹائم بھی اوکھے روزے دار دا روزے نالی بیٹھے ہو تھکے بیٹھو کچھ داد اگر بچائی بیٹھو تو 4 سترہ پڑھوں چاہ خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو وڈا قصور ہو سی نہ میں آکھے نہ پیر منتظر شاہ اولا آکھے نہ پچھوں بعد علی ذاکرین نہ بانی آکھے شاعر دا خیال ہے کروٹ کروٹ جنت نصیب ہوئے ملک مختار حسین کھوکھر مرحوم کو انہاں دیا 4 سترہ میرے سامنے ہیں تو دل پیاہ دے ماحول دے بیچ پڑھوں چاہ خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو وڈا قصور ہو سی عبادتوں دی قبول کوئی نہیں میرے علی تو جو دور ہو سی حیدری یا علی بڑا سونا نعرہ لوانے پچھو جانے کوشش کی تھی یا علی آکھن دی لیکن اباسی کھا گئی ہوں غریب کو
نعرہ لا کے بولو حیدری یا ہے، کیونکہ انہوں نعرہ لگے انہوں باسی آگے کم رہ لگے نہ خدا پیاہ دے علی دے دشمن دا سب تو وڈا قصور ہو سی عبادت دی قبول کوئی نہیں میرے علی تو جو دور ہو سی وچ قبر دے دشمن علی دا دو شہیں بچوں ہک ضرور ہو سی وہ آدھے تو قبر پٹ کے ضرور دیکھیں وہ کتا ہو سی یا سور ہو سی سید آدھے ایتا شاعر دا خیال ہے اس شاعر پہ آدھے نا دشمن علی دی قبر پٹ کے دیکھیں وہ کتا ہو سی یا سور ہو سی ملنگ موالی کے حد ہے ملنگ موالی آدھو ان اللہ علا کل شائن قدیر غفور رحیم ہے وہ انہا حیوانہ کوئی معاف کر سکتا ہے علی دے دشمن کو معافی کوئی نہیں ہوئی ہمیشہ وسدے رہو آباد و شاد رہو بس تبرکن جملہ مصائب دا طول نہ ہو بنجے رمضان المبارک ہے کیوں بچ دیاں نے صفاں کیوں بچ دیاں نے پھوڑیاں اگر مخصوص ذکر ہے تو ڈاہ دیہڑے کیوں نہیں تھیا شیعہ دے جوان دی شادی ہے تو سیرہاں دی مجلس مرگ ہو گئی تو جنازے تے مجلس کل خانی تے مجلس چلیسویں دی مجلس برسی دی مجلس یہ ذکر ضروری کیوں ہے دھرتی کربلا ڈا محرم اکیٹ ہجری جنگ نہیں تھی ظلم تھی ہے جڑے حاضر بیٹھے ہو جنگ نہیں تھی ظلم تھی سید ظلم ہون بھی بڑے تھیں دے پین ایران تے تھوڑا ظلم ہے اللہ انہوں نے حفاظت فرما آمین آکھن نال تھک پون دے بے کوشش کی تھی کرو آمین ضرور آکی کرو اللہ ایران کو کامیابی و کامرانی نصیب فرما ظلمات کائی ڈٹھی بیٹھو اکھین دے نال بڑے بڑے ظلم تھی نن بندے کہیں دا ہفتہ ارمان کریں کہیں دا سال کہیں دا 5 سال مکمن دے بے ظلم تھی ہے یہ ترلائی کلان دھماکہ تھی ہے کتنی اشاعت نہ تھائین 135-40 تک تا دسیں دے پہین نا یہ ایسا تو سا سن کے ارمان کر باندے پتہ ہوں گھر کون دے جندے گھر میت ویندی ہے زخمی اتھا ہون بھی دسیں دے پہین اس حالت دے ویچن اللہ انہاں کو صحت یاب فرماوے ذکر دا صدقہ اتنے ظلم جو تھینن اتنے بابا جی مرشدادہ سادات دے قدمت ہاتھ اتنے ظلم جو تھینن تے حالے بھی ایسا کربلا دے ظلم کو دہرہنے ہیں پھوڑی صرف کربلا دے ظلم دی وچ دی آخر وجہ کیا ہے اتنا بھی اتنا ظلم تھے انہا دا فقط ارمان تھیا کوئی پھوڑی کوئی نہیں ایران ظلم تھیا ارمان تھیا پھوڑی کوئی نہیں یہ ظلم دی پھوڑی کیوں ہے ایک تا نوچ فرق ہے دوجہ ظلم چی اتنا فرق ہے میں کو دسا سکتے ہیں جتنے ظلم تھے کہ تھائیں ماں دی جھولی چی پوتر کٹھانے کہ تھائیں بھین دے سامنے بھیرا مارا ہو منے یہ صرف دھرتی کربلا ہے جنگ نہ آئی ظلم آئی درجات بلند میں ملے خورشید عباس پہوڑ دے انہاں دے منہ میں لفظ سنائی حاج صاحب بڑا دردانہ لفظ ہے مومنہ دی عدالت دے بھی سوالی اندازی پوچھ دیں ازادارو محب و موالیو میں بھی تھوڑے کل پیا پوچھ داں کداں کوئی ایڈی تکھی جنگ اپنی زندگی تو سا سنی یا ڈٹھیے جڑی چڑھ دے سورج تے شروع تھئی ہوتے لہن تو پہلے مک گئی ہوئے پتر دی آزان تو شروع تھئی ہوئے تے پیو دے سجدے تے جنگ نہ ظلم پرانے جڑے بڑھڑے ذاکرین قبریں سمجھیں محنتی لوگ انہاں دی محنت دا لفظ ہے وہ پڑھتے انہیں کربلا جنگ نہیں ظلم دا ایک فلڈ اٹھے یہ جو فلڈ آندن تے ارمان کرنے ہیں یہ فلڈ نقصان کتنے ظلم دا فلڈ ایڈی تیزی دے نال اے ظلم دیاں جو شیلیاں لہراں ودیاں دھرتی کربلا دے وچ ڈھل دی پیشی تاکہ 71 ملاح لڑ گئی ہے ظالم سمندر دیاں جو شیلیاں لہراں ودیاں من کو ڈھا لگیاں 80 خیمہ بڑھے 64 چادر لڑیے 48 یتیم لڑھیں 26 آلیت نوکر سے نوکر بابا نوکر ہے میرا بزرگ سائیں نوکر میں نوکر میری نوکری ہے ڈیوٹی جو ہے میں کائنات قربان کرنے میں جھا ہوا جلدی جت بھا بلدی ہے نا سادات دے دردن سادات دے گھر دا ذکرے پہ فرمینن 64 چادر میں پڑھ چھوڑیے تو سن چھوڑیے
اے چادر او ہے جندہ ہک لڑ ہٹ ونجے ہا سورج حیا کر ویندا ہا 64 چادر 48 یتیم 26 آلیت کلثوم گول آندے 22 لدھے نہیں لہرات بھئیے یہ رات کو آدن شام غریباں بڑی اوکھی رات پیر حسن شاہ جی جتنے بھی سید قدمات ہاتھ اگے پیچھے ایک رات سیدزادیاں دا قیام نہیں ابھرے 11 محرم دا جڑے سید کٹھے آنے وہ نیزہ تے سوار کیتے نے تھکمن تقاضے بشریت صبح دی جو مجلس ہے میں راضی ہاں میری سینٹ تری تے راضی بنے جے تری توجہ میرے لے پاسے ہوئے بندے ڈھیر سارے بیٹھے تھوڑے نہیں بیٹھے میں کہ نیزہ تے سوار کیتے نے ذاکرہ کول تو سا نیزہ سنے اتنے نیزے تے سر سوکھا چڑھ دے سر نیزے تے سوار سے کیوں ہاتھ بندے ہو تو سا بزرگ ہو تو سا چٹی ڈاڑی ہے تو حکم چل دے سر رکھا میں دے زمین تے اتے نیزہ پہ واسط تھی دے تے میں اوندہ سر نیزے تے پیو پڑھدا جڑا مہر نبوت دا سوار ہا جبریل دے پرہ تے آرام کریں دا ہا جہاں جھولا ملکوت جھولیں دے ہیں اوندہ سر نیزے تے بزرگاں دا لفظ سامنے آگئی ہے انہاں سواریاں دا انتخاب کیتے 11 محرم عمر ابن سعد لعنت ویس بے شمار دی سادات غیر سادات 11 محرم سواریاں دی ونڈ کی تیس بھیرا کو دیتیس نیزی دی چونج بھین کو دیتیس محمل ایک گھر من کے سوچے جو حسین دا ذاکر پڑھ کے آگئی ہے جڑا نیزے تے آؤ سوکھا جڑی محملی چاہو آؤ کی آئی سائی نوکر میرا بزرگ میں لکھ دفعہ چاکھا جڑی محملی چاہ او آؤ کی آئی نیزے تے جڑا ہاں او سوکھا لاشا تو گزارا نے ہک وین دی اجازت جہاں دے 9 کٹھے پہ نوں بھی ہک وین کیتے جہاں دے ہک مارا ہوں بھی ہک وین کیتا بابا جی مجلسہ انہیں وقت دے نال بس انہیں جڑا وقت دے مطابق میں تھے مکہندہ پھیاں ہک وین زیادہ دیر میرا مطلب تواڈے درمیان حائل نہ تھی وہاں مقدر نصیب قسمت غربت کتنے لفظ تبدیل کرا مرشدزادہ تیرے علاقے دے عزاداراں دی ہائے نکلے زہرا دے تسے بچڑے دا اپنا مقدر حسین دی سانگ کھولی حرامی دے ہتھیں آ گئی او لگے ہو مرشد آونو بانیو کیوں تو سا پچھا پہ باندھے ہو اللہ ذکر دا صدقہ عرشان دے رنگ لاوی جان دی توجہ میرے لے پاسے ہے پئی بانیو مجلس ان پچھا پہ باندھے ہیں باو جی زہرا دے تسے بچڑے دی سانگ کھولی حرامی دے ہتھیں بھائی میں تھوڑا مخاطب ہاں اک تھوڑی میرے لفاسی ہو سی میں ایک گل تسلیم کریں نہ جو سچا دا ممبر ہے بادشاہ حسین دی کچہری تے حضرت عباس دا پہر ہے ہو سکتے میں جناب دے معیار دا ذاکر نہ ہوں ذکر انہاں دا پیا کرے نا جنہ دے دروازے تے انبیاء آج تک سوالی ہیں جدی یہ توجہ میرے لفاسی میں لفظاں دا ہی ذاکر ہاں سونے لفظ محنت نال کوشش کرے نا بزرگ متقدمین دے کتاب دے جتو لف گئے تے تھوڑی خدمت پیش کیتے مکان دی خاطر مظلوم حسین دی سانگ کھولی حرامی دے ہتھیں آ گئی ہے اے سانگا پہ یہ ٹر دین انہیں ذہنی نقشہ بنا اے نال محمل پہ ٹر دین مقتول دیا بھیڑی چپ کر کے قاتلہ کو لے دیا یا دیا سفاری کریں دیا دیا شرابی شرابہ پیندے آنن ناچ بے نچ دے آنن مقتول دیا بھیڑا سفرہ دیا کریں دیا دین لامن دے قریب ہا دین لان دے باو جی نیڑے ہا آ پہنچن کوفے تھی گیا اعلان جاندہ سر جاندے کو لے گھن کے گھر ٹر بننے نیو برسی آ کے سر پیش کے رہتے اپنے انعام گھنائے ہر کوئی ٹر گیا تے کھولی حرامی ٹر بھی ہے بطول دے تسے بچڑے دی سانگ چاہ کے گھر دے دروازے تے آیا کھڑے بلا تشبیح جڑا دے دا میڈو بیٹھے اے گھر رے اے در رے اے در تے سانگ چاہ کے کھڑ گئے کھڑ کیوں گئے ان دی جڑی زوجہ ہا ان دے منہ گھر والی او محب اہل بیت آئی ایک منٹ گل صاحب نے بھیراوہ کو لوں جنہ علی دیاں دیاں بابے دی شاہی دیکھن آئیاں ہیں کوفے گھاٹ تو گھاٹ 1500 زیادہ تو زیادہ 2500 مستورہ نے علی دیاں دیاں کو دین سکھا تے قرآن پڑھا انہاں دے وچ اے میری سین دی شاگردہ تھئی آئی اندہ نام ہے سال بیہ تے جدہ 21 رمضان کو بابے دی شہادت تھئی ہے
تے بابے دی شہادت دے بعد میری سین کوفہ چھوڑ کے ٹرن لگی تے سال بھی سامنے والے یہ دی میں نال ویندیاں بادشاہ حسین فرماتے کو نال نہیں سکدے جو تیرا رشتہ یہ نے خاندان تھی گئی ہے خویلد قبیلے دے وچ اگر نال گن کے وینے تے قتل و غارت ہو سی دشمنیاں حسین تے فرمایا سالبیا سر چاہ کے دیکھنا اساں بھین بھیرا تا گئی غریب ہیں پتھرائی تو میں پڑھدا نہ کھڑا یار جانا گوشت دل لے نوکر سہی نوکر میرے چاچا میں لاکھ دفعہ آکھا اساں بھین بھیرا تا اسد بھیرا آگے بھی غریب ہیں تین آکھا مولا وقت کنا آسو سہی شبیر مولا فرمایا انتظار کریں دیرہ میں 21 ہجری محرم دا چاند 11 محرم نی لمن دے بعد تیری سین آوے نہ آوے میں ہکرا تیرا مہمان ہی بن ساں پہچانے نہ پہچانے سائیں کیوں ہاتھ بندے ہو میں جو نوکر ہاں پہچانے نہ پہچانے سیدادہ تیری مرضی دی گل میں ہکرا تیرا مہمان بھی تھی ساں ہون جنہ دے ذہن اس گل آگئی ایک خولی حرامی سانگ چاہ کے کھڑے سوچیں دا کھڑے اندر میں نا سانگ تے دیکھتی ہے تے گھر مر ویسی گھر دا نقصان ہے این سر کو بہر چھپے نا جیڑا گھن گیا وڈا انعام ہوئی کو مل سی کوئی ایسا ظلم نہیں جڑے نہ کربلا نہ کیتا ہوئے قسمت نال فرنٹ تے سارے سید آگئن سیدان دے زردی کہانی ہے میں ادب نال پڑھن دا آدیا میں امتی ذاکرہ میری زبان جرات طاقت ہمت بھی نہیں جو میں ساخت پڑھا میں ادب نال پڑھن دا آدیا مگر روایت کی میں لکاما کوئی ایسا ظلم نہیں جڑے نہ کربلا نہ کیتا ہوئے حرامی کو خیال ہے سانگ جھکائیے سینے دے سامنے گھنائے سیدو دل رکے تا معاف کر چھوڑا ہے حرامی انہا ظلفہ ہاتھ پاتے جڑا ہک وال ترٹیا ماں سارا نہیں روندی ہے سانگ زمین تے سر لہا کے پسے پشت یعنی کانڈ دے پچھو لکایا قبلہ دروازے تے دکل باب کیتا در کھلے سال بھی دی پئی نگاہ دیکھ کے دیر ہوئے جڑی تھی گئی ہے جیرو کو ہے جڑا تھی گئی ہے وانج پتہ کرا وعدہ اج دہا نوکرہ کو بھولیں دے نہیں مطا کہیں منزل تے بھین بھیرا آگئے ہو میں بڑی روحانیت علی مجلے سے یار میں تاکہ تھکے بیٹھی ہو سو وانج خبر کرنا مطا کہیں منزل تے بھین بھیرا آگئے میں نے حرام زادہ آدھے سال بیا بس تیرے شہر آگئے تیرے گھر بھی آوے سن میں جنگ دا تھکا ہویا میرا بستر بڑا میرا کھانا گرم کرا اگر اتنی دیر چنائے میں تے کو خبر گھنا دے ساں پیران دی محبت اچ جلدی دنال دوڑیے پیران دی الفت اچ بھی میرے مرشد پہ آندن جڑے مرشد رکھ دے ہو پیر دی آمد ہوئے مرید سونے تو سونے احتمام بدا کریں دا ہوندے ایسے مرشد آدھا اے ہون دوڑیے بھی میرے پیران دی آمد دا ویلے جلدی نالی دا بستر بناواں ان دا کھانا گرم کر کے ان کو دیواں اگر دیر تھی گئی تے کو اکسا خبر گھنا سی اے ٹریے ان دے بستر چ رجھیے کھانا گرم چ رجھیے این حرام زادے جڑا سر لکایا ہویا سینے دے سامنے کیتس گھر دے چار کونچ کھڑا دے دے کو کتھا لکاواں ایک ہوں کتھا چھپاواں فجر اللہ انعام مل پوے گھر دے کونے دے وچ ایک نامناسب مقام تے آکے سر رکھا نہیں حرامی چھوڑ دیتا میں تو دے ادب توں لکا گیا سر رکھ کے آ بیٹھے بستر تے سالبیہ نے رکھے کھانا یہ شروع کی تے کھانا گھڑیاں تے دیکھ میں 2.5 منٹ باقی پڑھنے میں تمہید مکا چھوڑیے گھنٹہ دا مضمون ہے میں تو منٹہ مکائی ہے وقت دی نزاکت کو ملحوظ خاطر رکھ دے یہ شروع کی تے کھانا محب اہل بیت اینا آدھی میرا دل بے چینے جے تک زہرا دا تسا بچلا نہیں آندہ دستا بیٹھے جنگ کتھا تھا یہ حرامیہ دے کربلا کہ دا امیر ہے وہ بندہ جڑا ہائے نہیں کر سکا بندے ٹور ویندے سیدزادہ تے گلاں بچ ویندیاں ایتھا آزاداری کراون والے کیسے آزادار ٹور گئے ایتھا سنن والے ٹور گئے پڑھن والے ٹور گئے اسا تبدیل تھیندے راسو ذکر رہنا ہی میں صدا کیونکہ صرف ذکر کو بقا ہے نا درجات بلند میں میرے استاد محترم دے سلطان الذاکرین بابا سید خدا بشاہ کیسر بخاری مرحوم مغفور سیدزادہ او آدھے ہوندے ہیں کہ میرا تلخ تجربہ ہے انہاں کے زندگی دے وچ حسین دے دکھاں صرف اوہ بندہ چنگا رو سکتا ہے جڑا غریب دی مجلسی غریب بن کے باہوے این 4 دیواری دا تعلق امارت نال نہیں کوٹھی بنگلے نال نہیں تھا رئیس بن کے نہ بیٹا غریب بن کے بے وطن یک جانے میری سین دا رومال جانے آدھی جنگ کتا تھا یہ سیدزادہ حرامزادہ دے کربلا جنگ کربلا تھا یہ فوج کتنی آوے بڑے فخری انداز نالا دن 9 لاکھ نیاز مولا یار میرے لیک ویرون میرے پاسے دیکھ میں محنت پیا کریں نا آزادار ان آندے راسن جنگ کتا تھا یہ
کربلا فوج 9 لکھ تے جندے نال لڑے ہو چپ کر گئے اج تو جو آدھا جنگ تھئی ہے فوج نہ دسے سے خاموش ہے زمین والے پاسے دیکھن لگ گئے اندے پاسے دیکھ کے ہنے تو بڑے نازو انداز نال بیٹھا آدھا میں جنگ تھئی ہے کربلا تھئی ہے فوج 9 لکھ تے جندے نال لڑے ہو حرام زادہ دے سالبیہ کیا دساں میں دی فوج 72 ہاں سید مستور ویسے بھی کمزور دل ہوندی ہے میں تڑپ گئی ہے 9 لکھ تے 72 دی جوڑ ہے 9 لکھ تے 72 دی جوڑ ہے تونے ظالم ہا جابر ہا قاتل ہا حرام زادہ دے کیا دے سال بیا گھر بیٹھی 4 دیواری چ بیٹھی پردہ چ بیٹھی تے کو کیا دساں ماں دی فوج بھاویں 72 آؤ ایڈا وڈا مطمئنہ اتنا اطمینان قلب رکھدا دھرتی کربلا دے وچ ہوندا ہے کہ ایہو جیاں کڑیل جوان بھرا جن دی وجہ تو دی لکھاں تے تک نہیں پوندی کو بھیڑ بھرا دی چوپ کھا گئی ہے سائیں نوکر سائیں میں نوکر سید نوکر بابا میں نوکر سائیں نوکر ہے میرا بزرگ نوکر بابا جی مرشد زادہ وہ کو بھیڑ بھرا دی لکھا ماری بسم اللہ کرا وہ کو بھیڑ بھرا دی چپ کھا گئی آدھی اچھا جنگ کربلا تھوڑی فوج 9 لکھ جن دے نہ لڑے اون دی فوج 72 دسا سکتے ہیں کتھوں دے رہنا لہا کتھوں دے رہنا لہا مرشد زادہ جڑنا کسنا کتھوں دے رہنا لہا حرام زادہ دے وسدہ تا مدینے دہا وسدہ مدینہ دہا دیکھ کیا دیئے جنگ کربلا فوج 72 وسطہ مدینہ دا دسا سکتے ہیں غریب دا نا کہ ہے اور جنہ سینہ قبر حسین دیئے فرمایا او وسطہ کتھو دہا حرام زادہ دے وسطہ مدینہ دا اون دا نا اڑ دے کمب دے جھک دے ڈر دلے جنالا دے نا تا حسین ہا 14 صدیاں دے بعد 23 رمضان اپنے وطن تے بے کے تے غریب دا نا سن کے ہائے کی تے مننا لی ہا اے تا راودی دے دیئے جو میرے گھر مہمان تھے منس تڑپ گئی ہے آدھی حرام زادہ میرے مرشد دے نا دا حیاء کریا آلیا دعا کریا بطول تو جنت گھنا دے وہاں ایک وہ پتہ تا کوئی نہیں گلشن تطہیر تے لٹ پہ گئی ہے میں پہلے آگیا با مرتجی سائیں بھئی بندے مار وینن تے لفظ رہ وینن سینہ بسینہ بھائی قلب عباس آبے سے بھی پڑھے لکھے بندن وہ بھی گال کرے پہنے سینہ بسینہ میں ذاکری ٹور دیاں دیئے نا آخر یہ جو چل دا رہا ذکر درجات بلندوں میں حاجی مقبول حسین ڈھکو منڈی شاہ جیونے علا مسائب دی دنیا دا بہت بڑا معتبر نام ہا سن 2002 بھائی جان بکھر باری دے ہوتے تھوڑے تو لوگ ویندے حسین بکھر باری 3 بجے نہیں دے انہاں لفظ پڑھا مجلس مک گئی ایمیں ریت احمبال جی سامنے بیٹھن بہ کے سندہ بیٹھیں انہاں لفظ پڑھا گھر راج بھا نہ بلی مجلس مک گئی پڑھا کہن آئی وہ بزرگ بہشتی پیا پڑھ دائی پتہ نہیں تھوڑی کیا کیفیت ہو سی وہ بہشتی پیا پڑھ دا سال بیا دورانے کھانا ڈیٹے گفتگو دے دورانی دے ہتھا تو تازے قطرے خون دے پیٹھان دے ہیں میں آکے تازے قطرے جنگ کربلا پہنچ کوفے گئے رات گزر گئی اگلا ڈی لمن اللہ 12 دی رات آمنا لیے تازے قطرے خون دے پہ ڈھان دے نہیں دے پاسے دیکھ کیا دیئے حرام زادہ ایڈا تو بک اور اتنا پیاس دے وچ مبتلا ہمیں اتنا تو جنگ دے تھکا ہویا ہارا ہویا ہمیں تے کوئی اتنا بک مجبور کی تو ہویا اتنے خون آلود جنگ گلے ہاتھ دھوتے بھی نہیں ایک کھانا ہی شروع کی تھی میں تو ہون ڈٹھے تے ہتھا تو تازے قطرے خون دے پہ ڈھان دیں تازے قطرے خون دے پہ ڈھان دیں سیدو معاف کر چھڑائے حرام زادہ دے سال بیا کیا دے ساما کربلا تو گن کے کوفہ تو گن کے گھر تو بستر جھا نہیں مقام نہیں جتھا میں ہاتھ نہ دھوتو میں جتھا میں ہاتھ نہ دھوتو میں اے خون نہیں لاندا تڑپ گئیے ان دے پاسے دیکھ کیا دیو حرام زادہ نہ لکا سچ دسا اے کیجے بے جرم کو کٹھائی جدہ خون ہاتھ دھوتے نہیں لاندا کیوں جائے پردیسی کو مارئی کیوں جائے مسافر کو مارئی کیوں جائے اللہ راسی کو مارئی جدہ خون نوکر بابا میں نوکر ہاں جندہ خون ہاتھ دھوتے ہیں صحیح نوکر جو ہاں کیوں جے مسافر کو مارے جندہ خون ہاتھ دھوتے ہاں نہیں لاندا گل لکامنا چاہندہ ہاں جرت طاقت نہیں ہمت نہیں روزے دنال ہاں کوشش کریں نا ایک وینڈ سن میں ہاں اختری تے تلے آیا ہویا رومال خالی نہ ونجے بکیا علی سین تھوڑے میرے ہوتے راضی ونجے وطن تے بہ کے بے وطنہ کو رومن اللہ اپنا جرم لکامن دی خاطر اپنی گل دا اپنے کلام دا انداز تبدیل کرنا چاہندہ ہا سالبیہ دے کنہ تے لکھا جیا میں رہے ماں کت رووی
ایڈا دکھا وین تڑپ گئی جلدی دے نال بستر چھوڑا اپنے گھر دے حجرے چاہی آفتابہ پانی دا بھریا باوضوئی سادات غیر سادات مسلح عبادت وچھایا 2 رکعت نماز حاجت پڑھن دے بعد سالبیہ ہاتھ دعا دے چاہن جڑی اوکھی دعا ہوئی تھا مانگنے تیری دعا جانے انہوں محمد دی ماں جانے ہاتھ دعا دے چاہ کے کھلے آسمان دو دے کے پیا دی اللہ وعدہ اجدہ کہانی عجیب ہے اللہ جنگ کربلا وسدہ مدینے دا فوج 72 نا حسین شالا میرے مرشد حسین دو خیر ہوئے اجائیں دے لفظ نائن مکے کنہ تے دو جاوین آیا ماں خولی دے تنوری چروی ماں کوفہ دے بازار چروی سائیں میں نوکر بابا نوکر جو میری ڈیوٹی ہے ماں خولی دے تنوری چروی ماں کوفہ دے بازار چروی ایڈے ڈکوین جلدی دے نال مسلح چھوڑاس گھر دے تنور آلے پاسے ڈٹھاس میں تھوڑی ادب تو چھوڑ گیا ہے منا گھر دے تنور آلے پاسے ڈٹھاس وات آسمان دمو کر کے آدھی اللہ میں تب اچھا کے ستی ہے مغرب لے تنور مسم میں دینا بجھ میں دینا میں تب اجھا کے ستی ہیں واتا اپنے آپ کو آدھئے آگ تا نہیں ہے تا کوئی نور دیا لائٹان اور سائدو جڑا نیڑے تا یہ تنور چپر دادار دے وین بلند ہے جڑا نیڑے آئیے حقل مار کے آدھئے بی بی اللہ دینا تیڑا سا کونے آ تنور چو نکلا مسند لا دے وہاں کالین وچھا دے وہاں تنور کوئی رومن دی جاتا نہیں تنوری چو آواز پیان دیا سال بیا پرے نکڑو نیڑے آ میں تیرے مہمان کو ودی رو دیا میں تیرے مہمان کو ودی رو دیا جڑا مہمان دا نام آیا نیڑے آئی ہونا کے تنوری چو چھاتی پاتی ہے نجا کے ڈٹھے کیا ہک سارے کٹیوں یا رگان پردادار دے وین مگر نظر کچھ نہیں آندہ نظر کی میں آویا نور جو ہاں اس موات مواب سیازادی جو آہا نور نسدے آدھی اللہ دے نات دسا کونے جڑی نظر نیا دی رب دے نات دسا سار کہندے کون مہمان رب دے نات دسا میڈا جگر پیا پھٹ دے جڑا بار بار آکھا سا اپنا تعارف کرا انولے تنور چو آواز پیان دی سال بیا بھولی نراوے میں درداں ماری زہرا تے میڈا نور لینے مہمان جو ہاں